نیکی کرنے والے اللہ بڑا ہی پسند فرماندے نے، نیکی کرنے والے نال اللہ بڑیاں ہی محبتاں فرماندے نے، بڑا ہی پیار فرماندے نے۔ اور بعض اوقات رب العالمین نیکی دے بدلے دنیا تے ہی اپنے بندے نو اپنی رحمت دا نظارہ کروا دیندے نے۔ ساڈی جماعت دے ایک عظیم بزرگ گزرے نے، ماضی قریباً چند سال پہلے انہاں دی وفات ہوئی ہے، شیخ الحدیث مولانا محمد رفیق اسری جلال پور پیر والے رحمت اللہ علیہ۔ اللہ ساڈے تمام بزرگاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے۔ بہاول پور علاقے دے پنڈ دا واقعہ بیان فرماندے نے کہ پنڈ اندر ایک بزرگ عالم دین سی، اور تو انہوں پتہ ہے کہ کچھ لوگ، کچھ علماء یا کچھ بزرگ ایسے ہوندے نے کہ جنہ نال ہر جماعت، ہر طبقہ فکر دے لوگ محبت رکھ دے نے، پیار کر دے نے، عقیدت رکھ دے نے۔ بزرگ بڑے نیک آدمی سن، سارا پنڈ حیا کر دے، مرضی رب دی آندے نے پریشانی آن لگیا پتہ نہیں لگدا۔ مولانا دا جیڑا بیٹا سی نا، مولانا عبد القادر رحمت اللہ علیہ دا بیٹا، او دے اچھائی اور برائی نیکی اور بدی گناہ اور ثواب آپس دے اندر ایک دوسرے دی ضد نے۔ انسان برائی کردا ہے، او تے کردہ ہی کردہ ہے، نتیجہ نکلدا ہے کہ معاشرے دے اندر برے نام نال مشہور ہو جاندہ ہے۔ فلاں بندہ بڑا پیڑا ہے بھائی، بڑا بد کردار آدمی ہے۔ اے نقصان دنیا تے، آخرت نو حشر نو اللہ دے دربار سزا کی ہے او الگ ہے۔ ایک بندہ اچھا بنن دی کوشش کردا ہے، اپنے طور تے بندہ جننے جوگا ہے ہمت کرے، اللہ انہوں دنیا دے اندر اے بدلہ عطا فرماندے نے کہ عام لوگاں دے اندر بھی او اچھا بندہ مشہور ہو جاندہ ہے۔ فلاں بندہ بھئی مجموعی لحاظ نال اچھا آدمی ہے، ملنسار ہے، خوش اخلاق ہے، اچھے کردار دا مالک ہے۔ یعنی اے چیزاں ایک دوسرے دی ضد نے۔ اسی طرح بدی اور نیکی اے بھی آپس دی ضد نے۔ میں چاہنا اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس حوالے نال کچھ باتاں تہاڈی خدمت دے اندر پیش کر سکا کہ نیکی دا بدلہ، نیکی دا بدلہ رب دنیا چ بھی عطا کر دے نے تے قیامت نو بھی عطا فرمان گے۔ ایک بات ذہن چ رکھو، اسی تسی انسان گناہگار، ساڈے کولوں ایک دوسرے دے پورے پورے حق ادا نہیں ہوندے، کتے کمی، کتے جھول، کتے کوتاہی رہ جاندی ہے۔ رب اپنے بندے دا حق نہیں رکھ دے۔ اللہ اپنے بندے دا کسے صورت بھی حق نہیں رکھ دے۔ او دا حق قیامت نو تے دینا ہی دینا ہے۔ دنیا دے اندر بھی اللہ ذوالجلال والاکرام بعض اوقات اپنے بندیاں نو او دا اجر اور او دا بدلہ او دے سامنے پیش فرما دیندے نے،
نیکی دا بدلہ قرآن پاک جو ویکھیے اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے احادیث اور آپ دے فرامین گرامی دی نظر چ دیکھیے کہ نیکی دا بدلہ دنیا آخرت دے اندر اللہ کیسے عطا فرماندے نے۔ آؤ ذرا قرآن دے مختلف مقامات نو ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کرے آجے۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات نو بڑے پیارے تے بڑے واضح تے بڑے احسن انداز دے نال ارشاد فرمایا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے من جاء بالحسنات، پہلی گل نوٹ کرنے والی، من جاء بالحسنات فلہ عشر امثالها ومن جاء بالسیئۃ فلا یجزی الا مثلها وَهُمْ لَا يُظْلَمُونَ۔ اس امت اللہ دا خاص کرم تے فضل ہے تے رب العالمین مہربان ہے۔ امتاں تے پہلیاں بھی بڑیاں گزریاں نے، آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک، اور پھر مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی تک جنیاں امتاں آئیاں نے۔ اس امت نو رب العالمین نے او شرف تے او اعزاز عطا فرمایا جو اور کسی امت دے حصے چ نہیں آیا۔ اور میں اس حوالے نال کہا کرنا اسی ایڈے خوش بخت خوش نصیب ہاں کہ رب العالمین نے سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ۔ سبحان اللہ۔ اللہ نے سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں چو آلہ، اور ساڑے نبی نو کتاب عطا فرمائی تے ساریاں کتاباں چو آلہ۔ اور اگر انج کہاں کہ رب العالمین نے ساڑے تے انعام فرمایا، سانو کتاب عطا کیتی جو ساریاں کتاباں دی سردار ہے، سانو امت بنایا جو ساریاں امتاں دی سردار ہے، اور سانو نبی عطا فرمایا جو سارے نبیاں دا سردار ہے صلی اللہ علیہ وسلم۔ اور ایک صاحب دل نے بڑا پیارا ایدہ منظر کشی کیتی ہے، فرماندے نے الف 1,24,000 وچوں، الف 1,24,000 وچوں تے ساڑے نبی دا شان کچھ ہور ایے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، اے پر شان قرآن کو جو ہو رہی ہے۔ لیکچرار ہزاراں جہان اندر، لیکچرار ہزاراں جہان اندر، اے پر حدیث بیان کو جو رہی ہے۔ موسیٰ گئے کوہ طور شمشام، اے پر موسیٰ گئے کوہ طور شمشام، اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی ہے۔ سانو رب العالمین نے اس حوالے نہ بڑا ہی
خوش نصیب تے خوش بخت بنایا. دعا کرو اللہ سانو صحیح معنیاں دے اندر محبوب دا امتی بنن دی توفیق نصیب فرما دے. ہن ویکھیا جے اعزاز کڈا وڈا ہے, شرف کڈا وڈا ہے. اللہ ذوالجلال فرماندے نے من جاء بالحسنۃ فلہ عشر امثالها ومن جاء بالسیئۃ فلا یجزا الا مثلها وهم لا یظلمون. اس امت دی جدوں واری آئے پہلیاں امتاں گناہ بھی کر دینے نیکیاں بھی کر دینے. گناہ دا بدلہ بھی گناہ ملدا تے نیکی دا بدلہ بھی انہاں نوں نیکی ملدا. تے جدوں ساڈی تہاڈی واری آئی اللہ نے انداز محبت ہی بدل لینے. رب العالمین نے دستور ہی بدل چھڑے نے, قانونی تبدیل فرما دیتے نے. فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالها. ایک بندہ نا اے ارادہ کر لیندا گناہ کرن دا, مثال دے طور تے ایک بندے نے ارادہ کر لیا غلطی دا, جرم کرن دا, اللہ دی نافرمانی کرن دا, تے ملائکہ عرض کر دے نے یا اللہ انہیں ارادہ کر لیا گناہ کرن دا تے کی کریے. فرمایا اجے کچھ نہ لکھے, اجے کچھ نہ لکھے. اجے یا اللہ ہن انہیں گناہ کر لیا, ہن کی کریے. فرمایا ایک غلطی ایک گناہ لکھ دیو. کنے لکھ دیو؟ ایک گناہ. اور اگر یا اللہ انہیں ارادہ تے برائی دا, غلطی دا, گناہ دا کر لیا فرمایا اجے نہ لکھیا جے تے یا اللہ ہن انہیں گناہ کیتا نہیں, گناہ کیتا نہیں. ہن کی کریے؟ کچھ بھی نہ لکھیے. فرمایا نہیں ایک نیکی لکھ دے. گناہ کیتا نہیں, نیکی بھی کیتی, بس گناہ تو بچ گیا. اللہ فرماندے نے میرے کو لو ڈر کے ہی گناہ تو رکیا ہے نا, ایک نیکی لکھ دے. واہ میرے مالک تو ایڈا مہربان ہے, ایڈا رحیم تے کریم ہے. ماں اونا پیار نہیں کر دی, باپ اونا پیار نہیں کردا, استاد اونا پیار نہیں کردا, پرہا اونا پیار نہیں کردا جنہ پیار رحمان اپنے گناہگار بندیاں نہ کر دے. اللہ ذوالجلال فرماندے نے ہن انہیں گناہ نہیں کیتا تے اے دے بدلے بھی ایک نیکی لکھ دیو. اللہ سونیا انہیں ارادہ کر لیا نیکی کرن دا, انہیں ارادہ کر لیا کسی غریب دی خدمت کرن, مثال دے طور تے انہیں ارادہ کر لیا کسی ماڑے دی مدد کرن دا, کسی غریب نال تعاون کرن دا, کسی یتیم دے سر تے دست شفقت رکھن دا, کسی بیوہ دے کر انہیں دانے پان دا ارادہ کر لیا. اے عرشاں والیا اجے انہیں ایک ٹکا بھی پلیوں خرچ نہیں کیتا تے کی کریے. فرمایا ارادہ تے کر لیا سونا, انہوں اے دے ارادے دا بھی ثواب لکھ دیتا جائے. یا اللہ ہن نیکی کر لئی سو, او فلانی مسجد چندہ دے آیا, فلانے مدرسے حصہ پایا, فلانے یتیم نو کپڑے بناتے نے, فلانی بیوہ دے انہیں بچیاں دا خیال کر لیا. اے میرے مالک ہن کی کریے؟ فرمایا ہن ایک دے بدلے 10 لکھ دیو. ایک دے بدلے 10 لکھ دیو. تے جے میری رحمت جوش ویچا آ گئے میں ایک دے بدلے 70 بھی دے دیاں گا. تے جے ہور رحمت ٹھاٹھ مارے آتے ایک دے بدلے 700 عطا کر دیواں گا.
اللہ اللہ میں 700 تک اپنے بندیاں دے ثواب تے نیکیاں نو بڑھا دینا وا من جاء بالحسن دے فلہو عشر امثالہا اللہ فرماندے نے نیکی ایک کر دے تے اساں بدلہ 10 دا عطا کر دینے ومن جاء بالسیئۃ فلا یجزی الا مثلہا تے جے گناہ کر دے جرم کر دے تے ایک دے بدلے ایک کیے وَهُمْ لَا يُظْلَمُونَ تے میرا رب کسے تے ظلم کردہ رب کسے تے ظلم نہیں جے کردہ اس واسطے اپنے رب دی رضا دی خاطر اپنے مالک تے خالق نو راضی کرن دی خاطر نیکی تے نیکی کمان دی کوشش کریا کر اللہ تینو نیکی دا بدلہ نیکی دا صلہ ضرور عطا فرما دیں گے آؤ ذرا غور کر دے جایا دے اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو اللہ ذوالجلال فرمان دینے سونیو اعلان فرما دیو فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ واللہ لا يحب المحسنین اللہ ذوالجلال نیکیاں کرن والے بندے بڑے ہی پسند نے نیکیاں کرن والے اللہ نو بڑے ہی پیارے لگ دینے اللہ ذوالجلال والی کرا نیکی دا بدلہ ضرور عطا فرما دینے شیخ صالح عثیمین اللہ انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے مفتی سعودی عرب ایک واقعہ بیان فرما دینے فرماندے نے کہ ایک مرد بڑا بے لحاظ تے بڑا کنجوس تے عورت ذرا اچھی طبیعت دی مالک سخی طبیعت دی مالک اور اے طبیعتاں دی سخاوت تے کنجوسی بھی قدرتی طور تے ہوندی ہے کئیاں نو رب نے کروڑا ارباں روپے عطا کیتا ہے تے مجال ٹکا کسے تے ماڑے تے خرچ کرن دی توفیق مل جائے تے کئیاں کول 2 ڈنگ دی روٹی بھی پوری نہیں تے او دے وچوں بھی کچھ نہ کچھ اللہ دے راہ وچ خرچ کر دے ہی رہندے شیخ فرماندے نے کہ مرد بڑا کنجوس سی عورت ذرا اچھی طبیعت دی فراخ دل کسی منگن والے سوالی آ جانا فقیر آ جانا کچھ نہ کچھ انہوں دے دینا خامد بڑا غصے ہونا بھئی میں کماندہ مر جانا تو چوک کے فقیرانوں دئی جانی ہے ایک دن سردی دی شدت تے آ کسی سوالی نے دروازہ کھٹ کھٹ آیا کہن لگا میں بھکھا میاں تے سردی بھی بڑی لگ دیئے بھئی کو میرے حال تے رحم کرو بی بی کار سی خامد کروں بارے تے بی بی نے ایک چادر چکی تے نال 3 کھجوراں جنہیں جو کا بندہ ہے وہ نہیں خرچ کرنا ہے وہ 3 کو کھجوراں ہے سن چادر بھی دے دیتی کھجوراں بھی دے چھڑیاں ان مرضیاں میرے رب دیاں بعض دفعہ نا اللہ ذوالجلال والاکرام بندے نو کوئی گل سمجھا بھی دین دینے ایک گل ذہن چ رکھو میں اکثر کہا کرنا کہ ساڑھے خواباں دی کوئی حیثیت نہیں صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے صرف نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے نبی دا خواب صحیح ہوندا ہے غلط نہیں ہو سکتا اللہ ذوالجلال دی مرضیہ خامد ستا ہے تے اچانک خواب دے اندر دیکھیا قیامت قائم ہو گئی ہے حشر دا میدان لگا تے گرمی دی شدت سورج سوا نیزے تے آیا زمین تاپ دیے پئی تے سورج قریب سر دے آ گیا انی شدت دی گرمی اندر
ایک چادر اڈ دی آئی ہے تے انہیں اس بندے تے سایہ کر دیتا ہے ایک چادر اڈ دی آئی ہے انہیں اس بندے تے سایہ کر دیتا ہے تے اس چادر دے اندر خواب وچ ویکھن دیا اس چادر دے اندر 3 سوراخ نے مختلف جگہ تے نا اس چادر دے اندر 3 سوراخ نے تے 3 کھجوراں اڈ دیاں آئیاں تے آ کے انہاں سوراخاں نو بند کر دیتا ہے بندہ اٹھیا پریشان ہویا گل کی ہے بیوی نو خواب سنایا تے بیوی سمجھ گئی اللہ نے اینو سمجھان دی کوشش کیتی ہے بیوی سمجھ گئے تے خواب دی تعبیر ذہن وچ آ گئے انج لگدا ہے اوہی چادر تے اوہی صدقے دیاں کھجور اور ویسے بھی نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دن ہر بندہ اپنے صدقے دے سائے تھلے ہوئے گا اسی واسطے آپ نے فرمایا نا صدقہ کرو پاویں ایک کھجوری صدقہ کرو ضرور کرو صدقہ بلاواں نو ٹال دیندا اے تے دنیا تے فائدہ ہوئے گا تے قیامت نو فائدہ کی ہوئے گا جدوں اللہ دا دربار لگا ہوئے گا اے صدقہ رحمت دی ٹھنڈی چھاں بن کے اپنے خرچ کرن والے دے سر تے آ جائے گا یہ صحیح روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہن ادھر اس بھائی نے خواب ویکھیا کہ میں ایک چادر تانی ہے تے او دے 3 سوراخاں نے تے 3 کھجوراں نے سوراخاں بند کر دتیاں نے بیوی نو خواب سنایا تے بیوی نے دسیا جناب اے کچھ میں کیتا تے انج معلوم ہوندا اللہ ذل جلال والاکرام نے اس واسطے تواڈے تے رحمت فرمائی ہے کہن لگا اللہ والیے پھر گل سن لے اج دے بعد میرے دروازے تے کوئی آیا سوالی خالی نہیں جانا چاہیے میرے در تے آیا کوئی سوالی خالی نہیں جانا اور طبیعت رب نے بنایا نے کسے دی چنگی طبیعت ہے کسے دی ماڑی طبیعت ہے طبیعتاں بنان والی ذات میرے رب دی مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ نے ایک واقعہ لکھا ہے کہ ایک آدمی نہ پریشانی دے عالم ٹردا صحرا عرب دے صحرا بڑے معروف نے چلدا دور ایک چونپڑی نظر آئی جا دروازے تے دستک دیتی آواز دیتی اگوں بی بی صاحبہ نکلیاں فرمان لگیاں جی دسو کہنے لگا جی میں غریب آدمی ہاں بھکھا ہاں تے مینوں کھانا چاہیے مسافر ہاں راہ بھول گیا انہوں بٹھایا کھانا شانا کھوایا کھانا کھوان ڈئی سی تے تو خامد آ گیا کہنے لگا جیڑی لنڈی بچی ہوندی ہے ایویں ساریاں نو بھا کے کھانے کھوان بہ جانی ہے کو اپنے گھر دا بھی خیال کریا کر اچھا گل نسلاں تے بھی مک دی گل نسلاں تے بھی مک دی خیر کھانا شانا کھادا گلاں سنیاں ٹر گیا کوئی ایک ادھا دن ٹھہر کے اگلے علاقے ایک چونپڑی نظر آئی جا انہاں دے دروازے دستک دیتی جی میں مجبور بھی ہاں مسافر بھی ہاں پریشان بھی ہاں تے بھوک بھی لگی ہے تے تہاڈی مہربانی مینوں کو کھانا شانا کھواؤ بندہ انہیں بٹھایا کھانا شانا بیگم نو کہن لگا انہوں کھانا کھوایا بیگم کہن لگی جناب گل وے جیڑا کو ماڑا موٹا کما کے لیا ہے وہ انہاں راہیاں مسافران دے کھاتے ہی پہ جاندہ ہے کو اپنے گھر دا بھی خیال رکھیا کرو مسافر نے گل سنی تے ہس پیا وہ کہن لگا بھائی گل سن ہسن والی یہ گل کی ہے انہیں جی بڑی عجیب گل ہے میں کل پرسوں ایک گھر گیا ہوں وہ بی بی بڑی چنگی سی تے بھائیا بڑا کپتا سی انہیں مینوں کھانا کھوایا بھائیا بڑا غصے سی اج میں حیران ہاں
اج پاوری بڑے چنگے نے تے بی بی بڑی اے بڑی کپتی. وہ کہنے لگا گل سن یار, گل اصل چ نسلاں تے مکدی ہے. وہ جن نے کل تینوں جھڑکاں ماریاں سن وہ یہ پرا ہے, وہ یہ پرا ہے. نسلہ تے بھی گل مکدی ہے. دعا کرو اللہ سانو اپنے راہ میں صدقات خیرات کرن دی توفیق عطا فرمائے. میں دس رہا ہوں اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ واللہ یحب المحسنین. نیکی کرنے والے انہوں اللہ بڑا ہی پسند فرماندے نے. نیکی کرنے والے آنال اللہ بڑیاں ہی محبتاں فرماندے نے, بڑا ہی پیار فرماندے نے. اور بعض اوقات رب العالمین نیکی دے بدلے دنیا تے ہی اپنے بندے نو اپنی رحمت دا نظارہ کروا دیندے نے. ساڑی جماعت دے ایک عظیم بزرگ گزرے نے ماضی قریباً چند سال پہلے انہاں دی وفات ہوئی ہے. شیخ الحدیث مولانا محمد رفیق اسری جلال پور پیر والے رحمت اللہ علیہ. اللہ ساڑھے تمام بزرگاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. بہاول پور علاقے دے پنڈ دا واقعہ بیان فرماندے نے کہ پنڈ اندر ایک بزرگ عالم دین سی. اور تو انہوں پتہ ہے کہ کچھ لوگ, کچھ علماء یا کچھ بزرگ ایسے ہوندے نے کہ جنہ نال ہر جماعت ہر طبقہ فکر دے لوگ محبت رکھ دے نے, پیار کر دے نے, عقیدت رکھ دے نے. بزرگ بڑے نیک آدمی سن, سارا پنڈ حیا کر دے, مرضی رب دی. آندے نے پریشانی آن لگیا پتہ نہیں لگدا. مولانا دا جیڑا بیٹا سی نا, مولانا عبد القادر رحمت اللہ علیہ دا بیٹا, او دے کولوں ایک بندہ نہ حق قتل ہو گئے, نہ چاندے ہیں قتل ہو گئے. کیس چلیا. مولانا دی چونکہ شہرت بڑی سی کہ بڑے نیک آدمی نے تے جھوٹ نہیں بول دے, غلط بیانی نہیں کر دے. عدالت دے اندر جج نے مولانا نو بلایا. جج کہنے لگا جی اگر مولانا عبد القادر ایک کہہ دے وے کہ میرا بیٹا قاتل نہیں تے میں معاف کر دے. ذرا دل تھام کے رکھنا تے دعا بھی کریا کرو ایس امتحان چ رب کسے نو نہ پائے. اولاد نالوں ود کے کون پیارا ہو سکتا ہے. جج بھری عدالت کہہ رہے ہیں اگر مولانا عبد القادر گواہی دے دے, کہہ دے کہ میرا پتر قاتل نہیں تو ایسی معاف کر دے. مولانا نو طلب کیتا گیا, ہاں جی دسو بیان دیو. کلیجہ کمب نہیں جاندا. فرمان لگے میرا بیٹا قاتل ہے, میں گواہی دینا میرا بیٹا قاتل ہے. یہ دیکھو لو غلطی ہو گئی ہے, جرم ہو گیا. انہیں اپنی قبر وچ پینا تے میں اپنی قبر وچ پینا. یہ بھی پتہ لگدا پیا کہ میں اگر ایک کہہ دیا کہ میرا بیٹا قاتل نہیں, غلط بیانی ہوئے گی پر پتر دی جان بچ جائے گی. تے جے ایک کہہ دیتا کہ میرا بیٹا قاتل ہے تے انہوں سزائے موت ہو جائے گی تے میں پتر دی محبت دے ہتھوں محروم ہو جاؤں گا. کہنے لگے جی میں بھری عدالت دے اندر
بیان دے رہا ہوں کہ میرا بیٹا قاتل ہے، ادھے کولو جرم ہو گیا، قتل ہو گیا، غلطی ہو گئی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اور کاموں کی والیو، اردہ گرہ تو آن والیو، پروانیو قرآن دیو، رب نیکی دا بدلہ ضرور عطا فرمان دینے، اللہ نیکی دا صلہ بہتر ضرور عطا فرمان دینے۔ ادھروں مولانا نے پری عدالت دے اندر بیان دیتا ہے میرا بیٹا قاتل ہے، انہوں سزا ملنی چاہی دیئے، تے اسے ہی پری عدالت دے اندر جڑے اس مقتول دے وارث نے اونا اعلان کر دیتا ہے اساں مولانا دے سچ تو انہیں متاثر ہویا، اساں انہاں نو قتل بھی معاف کر دیتا ہے، اساں انہاں نو قتل بھی معاف کر دیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے حل جزاء الاحسان الا الاحسان، حل جزاء الاحسان الا الاحسان، فبأي آلاء ربكما تكذبان۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے نیکی دا بدلہ ہمیشہ نیکی ہویا کر دے۔ میں قربان جاواں اللہ تیرے قرآن دیاں آیاتوں نیکی دا بدلہ اللہ ذوالجلال ضرور نیکی عطا فرما دیندے نے، او دے وچ رب کمی نہیں رہن دیندے، گھاٹا نہیں رہن دیندے۔ بس بعض دفعہ نا نیکی وال توجہ دلوانی پیندی ہے۔ مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا ایک موقع تے توجہ دلائی، آپ فرمان دینے اگر لوکانو اے پتہ لگ جائے کہ اذان کہن دی فضیلت کیے، ایس گل دا اگر لوکانو پتہ لگ جائے کہ اذان کہن دی فضیلت کیے اور پہلی صف وچ نماز پڑھن دی فضیلت کیے، اسی ساڑی ایک کوشش ہوندی ہے بھی سب تو پہلا آکے بھی تے پچھلیاں صفحہ تے بین دی کوشش کرنی ہے۔ تے جے کسے نو کہہ دیو نا بھائی جی اذان کہہ دیو، مینوں تے شرم ہی بڑی ہوندی، تکبیر آکھو شرم بڑی ہوندی ہے، تے جڑے اذان آندے نے انہاں دے بارے کی پروگرام ہے، اور جڑے تکبیر آندے نے اذان آندے نے انہاں دے بارے کی خیال ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرما چلو اذان کہن تو شرم ہوندی ہے، پہلی صف وچ بین تو تے شرم نہیں کرنی چاہیے دے۔ میرے آقا علیہ السلام فرما دے نے اگر بندیانو اس گل دا پتہ چل جائے کہ پہلی صف دی فضیلت کیے تے اذان کہن دی فضیلت کیے، تُسی کسے دوجے نو لاگے لگن ہی نہ دیو، آپس وچ قرآ اندازی کر کے تے اگلی صف تے بہن دی کوشش کرو۔ یعنی نبی پاک علیہ السلام نے اپنی امت دے لوگانو توجہ دلوائی ہے، نیکی دے کام وال متوجہ ہونا، نیکی دی طرف سبقت کرنا، اسے واسطے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان۔ علامہ ذہبی رحمت اللہ علیہ ابن مبارک دے حوالے نے ایک واقعہ نقل فرمایا، آندے نے کہ ابن مبارک دے کول ایک آدمی آیا، کہنے لگا جی میرے پیر تے ایک ڈاڈا زخم بن گیا، میں کوئی دنیا دا ڈاکٹر نہیں چھڑیا، میں دنیا دا کوئی طبیب تے حکیم نہیں چھڑیا، جویں جویں علاج کردا جانا وا میرا زخم ودا ہی جاندا ہے،
میرے درد اندر، میرے دکھ اندر، میری تکلیف اندر آئے دن اضافہ ہی ہوندا جاندا ہے، مینوں کوئی مشورہ دیو میں کی جا کے کراں تے اللہ مینوں شفا عطا فرما دے۔ ابن مبارک رحمہ اللہ فرماندے نے انج کر کوئی ایسی جگہ ویخ، کوئی ایسی جگہ ویخ جتھے لوکاں نوں پانی دی لوڑ ہوئے تے پانی موجود نہ ہوئے، اوتھے جا کے خوہ بنوا دے، مینوں یقین ہے تو اے نیکی کرے گا، لوکی پانی پین گے، اللہ تینوں شفا عطا کر دیں گے۔ گل دل نو لگی وے اینا پیسہ جو حکیماں طبیباں تے ڈاکٹراں تے روڑ دیتا ہے، اور ایک گل ہور بھی جے، گل یقین تے بھی آ کے مک دی ہے۔ ایک دوست نے گل سنائی، کہنے لگے کہ ساڈے ایک جانن والے نے، وہ آندے نے کہ میں اپنے بچیاں نو کدی دوائی نہیں لے کے دیتی، ڈاکٹر کو لے کے جانا، ڈاکٹر نسخہ لکھ دے جی اے دوائی، اے گولی، اے ٹیکا، میں وہ پرچی لے کے سٹور تے جانا، او دا بل بنوانا کہ کنا بل بنیا، 500 700 1000 2000، تے میں دوائی نہیں لیندا، اونے پیسے لے آ کے میں صدقہ کر دینا۔ یقین تے گل مکدی ہے، یقین تے میں اونے پیسے لے آ کے صدقہ کر دینا، اللہ میرے بچیاں نو شفا عطا فرما دینا۔ دعا کرو اللہ سانو بھی اے اعتماد تے اے یقین نصیب فرما دے۔ فرمان لگے میں یقین کرنا اللہ تیری اس مرض نو ختم فرما دین۔ گیا خوہ بنوایا، پانی دا انتظام کیتا، آندہ پانی نکلیا، علاقے دے لوگ تے اگے ضرورت مند سن، پیاسے سن، آندہ جویں جویں لوکی پانی پیندے جا رہے نے، میرا زخم دن بدن ٹھیک ہوندا جا رہا ہے، کیونکہ اللہ فرماندے نے اسی نیکی دا بدلہ ضائع نہیں کر دے، اسی اجر عظیم ضرور عطا کر دینے، رب کسے دا حق نہیں جے رکھ دے، نیکی دا بدلہ قیامت نو ملنا، تے نیکی دا بدلہ اللہ دنیا تے بھی عطا فرما دیں گے۔ آؤ ذرا قرآن دا ایک ہور مقام سماعت فرما لو، بڑے پیارے رب دے ایک نبی نے سیدنا جناب موسیٰ علیہ السلام، اللہ جتھے تیرے پیارے لیٹے نے انہاں سارے تے رحمت دیاں بارشاں نازل فرما۔ آپ شہروں نکلے، قرآن نے قصہ بڑے پیارے انداز نہ بیان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَدَخَلَ الْمَدِينَةَ عَلَىٰ حِينِ غَفْلَةٍ مِّنْ أَهْلِهَا فَوَجَدَ فِيهَا رَجُلَيْنِ يَقْتَتِلَانِ هَٰذَا مِنْ شِيعَتِهِ وَهَٰذَا مِنْ عَدُوِّهِ فَاسْتَغَاثَهُ الَّذِي مِنْ شِيعَتِهِ عَلَى الَّذِي مِنْ عَدُوِّهِ فَوَكَزَهُ مُوسَى فَقَضَىٰ عَلَيْهِ قَالَ هَٰذَا مِنْ عَمَلِ الشَّيْطَانِ إِنَّهُ عَدُوٌّ مُّضِلٌّ مُّبِينٌ۔ جناب موسیٰ علیہ السلام کو لو او جڑا فرعونیاں دا ایک بندہ قتل ہویا تے مریا نا، اللہ ذوالجلال دے نبی پریشان نے تے آپ نے مصر نو چھڑیا تے جو کو جو ہو رہا اللہ دے آرڈر تے وہی اللہ دے مشورے نہ ہو رہا، آپ نے مصر چھڑیا تے جناب موسیٰ علیہ السلام مدین دی طرف تشریف لے جا رہے ہیں۔ سبحان اللہ، رب العالمین نے
اپنے اس پیارے دا ذکر قرآن دیاں ایتاں بنائیاں فرمایا ولما ورد ماء مدین وجد علیہ امة من الناس یسکون ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين جناب موسیٰ علیہ السلام چل دے کتھے مصر تے کتھے مدینے رات دن سفر کر دیاں کھان واسطے شے پلے کوئی نہیں درختاں دے پتے کھا کھا کے گزارا پہ کر دینے تے نالے مصر چوں مدین دے علاقے دا سفر طے کر دینے پہ تے پنڈ وڑن تو پہلے ہی نا مدین دا جیڑا علاقہ پنڈ ہے اس پنڈ وڑن تو پہلے ہی جناب موسیٰ علیہ السلام ایک مدین دا کھو ہے اس مدین دے کھو تے تشریف لے آئے جو رونق لگی ہے لوگ بیٹھے کھڑے نے گپ شپ ہو رہی ہے تے نالے لوگ چروائے بکریاں دے اپنیاں بکریاں نو پانی پلا رہے نے سجے ویکھیا کھبے ویکھیا چار چفیرے نظراں پہیا نا تے دور ایک پاسے دو نوجوان بچیاں اپنے چہرے چھپائے نے حیا دی وجہ تو شرم دی وجہ تو اپنے چہرے چھپائے نے تے الگ تھلگ اپنے جانورانو لے کے کھڑیاں نے حضرت موسیٰ علیہ السلام آپ کول تشریف لے گئے ہون ایتھے سوال پیدا ہوندہ ہے ایک بندہ 8-10 دن دا بھکھا بھی ہے 8-10 دن دا پیاسا بھی ہے تے تھکیا بھی ہویا تھکاوٹ نال بھی چورے وہ کہہ سکدا سی بیبیاں کولو حالات دا جائزہ لے کے کہہ سکدا سی میں مسافر ہاں تے چلو دعا کران دی لوڑ پوری ہو جائے گی تسی مینوں کو کھان پین نو دے دیو میں تواڈیاں بکریاں نو پانی پلا دینا وا تسی میرے کو خدمت کر دیو میں تواڈیاں بکریاں دے پانی پلان دا انتظام کر دیاں گا پر نیکی تے ہوندی ہے جیڑی صرف اللہ واسطے ہوئے لوکاں نو وکھان واسطے نہ ہوئے تے ذہن وچ سوچ ہوئے کہ آج نیکی میں کرن دیاں تے میں یہ دا بدلہ لوکاں کو لو لینا میں نیکی کرن دیاں تے یہ دی جزا میں لوکاں کو لو لینی ہے رب دا واسطہ دے کتے ایسا نہ ہوئے کہ دنیا دی اندر لوکاں کو لو واہ واہ تے چنگا چنگا اخوالو تے کہلا لو تے کل رب دے دربار دے اندر جائیے تے رب فرمان تم میرے واسطے تے نیکی کیتی نہیں سی جنہ لئی کیتی آ بلے بلے تے واہ واہ انہاں کر چھڑیے بس لب گیا تینو دنیا تے جو لبنا سی ساڑھے دربار چ تیرے ایک ٹکا بھی ویلیو نہیں بھوک بھی ہے پیاس بھی ہے تے قرآن کی آندہ ہے اللہ ذوالجلال فرماندے نے قالت تعالی نسقی حتی یصدر الرعاء
وابونا شیخ کبیر فسقا لہما. حالات دا پتہ لگا کیوں کھلو رہی ہیں جے؟ اول تے تہانوں آنا ہی نہیں سی چاہیے. تہاڈا باپ ہوندا بھرا ہوندے تے جے آ گئیاں جے تے پانی کیوں نہیں پلاندیاں؟ سوال تے بندا ہے. سارے لوگ پانی پلا رہے ہیں، تسی الگ تھلگ اپنے جانوروں لے کے کھڑیاں جے، گل کی ہے؟ تے اکھاں ڈول پئیاں. جنہ دلاں تے چوٹ لگی ہوندی ہے او دل نرم بڑے ہو جاندے نے، نازک بڑے ہو جاندے نے. اے کتے پوچھو نہ پینا کولوں جنہاں نو اللہ نے ویراں دا منہ ویکھنا نصیب نہیں کیتا. پوچھو اونا ماپیاں کولوں جڑے ساری عمر پتر دا منہ ویکھن تو ترس گئے نے. پوچھو نہ ماپیاں کولوں پہنو آئی گئیاں جے تے پانی کیوں نہیں پلاندیاں؟ تہاڈا ویر کوئی نہیں ہے، ابو جی کوئی نہیں آئے، گل کی ہے؟ تے اکھاں ڈول پئیاں تے آندیاں نے وے مسافرہ کیڑی گل چھیڑ دیتی آ؟ ابا جی کمزور نے، اکھاں دی بینائی کوئی نہیں، ابا جی جنگلاں بیچ آ نہیں سکدے تے ویر رب نے دیتا ہی کوئی نہیں. بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ. پھیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا. چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون آکے اے تو کی کرنا؟ انہوں کون آکے اے تو کی کرنا؟ اے تے مرضیاں مالک مختار دیاں. در اصل عقیدے دے گندے آنے شانہ سمجھیاں ہی نہیں پروردگار دیاں. اکھاں ڈول پئیاں تے آندیاں نے وے مسافرہ کیڑیاں گلاں چھیڑ دیتیاں نی. اللہ نے ویر دی نعمت سانو عطائی کوئی نہیں کیتی. جناب موسیٰ نے اے نہیں سوال کیتا لیاؤ میں تواڈے جانور نو پانی پلا دینا، تسی میری روٹی دا انتظام کر دو. نہیں، بغیر پوچھے بغیر آکھے او برتن جڑا کئی بندے رل کے نکال دینے آپ نے نکالیا، بچیاں نو پلایا، نال بکریاں نو پلایا. فسقا لہما، پلا کے نہ پانی، فسقا لہما ثم تولا الی الظل، ثم تولا الی الظل وقال رب انی لما انزلت الی من خیر فقیر. پانی پلایا، آپ جا کے ایک درخت دی چھاویں بہ گیا. بیبیاں گھر ٹر گئیاں، اے درخت دی چھاویں بہ گیا. تے آمنہ دے لال علیہ السلام نے دسیا، قرآن نے دسیا درخت دی چھاویں بہ کے تے تارا رب نال جوڑ لیا، تارا رب نال جوڑ لیا. رب انی لما انزلت الی من خیر فقیر. اللہ بھوک لگی ہے، کوئی کھانے دا انتظام کر دے.
موسیٰ پوچھیا نی تسی حقلیاں کیوں مال چراونیا یا پردے وچوں رو کر بولیاں اسی شعیب ولی دیاں جائیاں وے ویرا اگے نال اساڈے اوندا سی باپ پیارا موسیٰ پوچھیا ہن نہیں آیا کیوں تہاڈا باپ پیارا تے لڑکیاں آکھیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے آیا ہی ہن سخت ضعیف بڑے پا وے ویرا باپ ساڈا بڑھا ہویا باپ ساڈا بڑھا کس باپ دا دل کردا میں اپنی کسے بیٹی نو فیکٹری دا ملازم بنا دیا کس باپ دا دل کردا میں اپنی بیٹی نو کسے کارخانے چ ملازمت دلوا دیا کس باپ دا دل کردا میری بیٹی بازاراں چ تکے کھا کے مزدوریاں کرے دعا کر کسے بڑھے باپ نو اللہ اس امتحان دے اندر مبتلا نہ کرے میں قربان جاواں مرضیاں میرے مولا دیاں چل دیا نے وے ویرا باپ ساڈا بڑھا ہویا جسم وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے ویر نہیں ساڈا کوئی بیبیاں گھر ٹر گئیاں نے نبی جناب موسیٰ علیہ السلام آپ درخت دے چھاویں بہ گئے نے عرش والا نیکی دا بدلہ دیندے نیکی دا بدلہ آخرت نو تے ملنا ہی ملنا ہے اللہ ذوالجلال دنیا دے اندر بھی اپنے پیاریاں نو نیکی دا صلہ ضرور عطا فرماندے نے آپ درخت تھلے بیٹھے نے ربا بھوک لگی ہے روٹی چاہی دیے فرمایا جیڑا کام تساں کیتا ہے وہ معمولی کام تے نہیں نا جیڑا کام تساں کیتا ہے پیاریا تو روٹی مانگنا میں تے روٹی پکان والی دا انتظام کر رہا ہوں تسی تے صرف روٹی مانگ دے ہو پیانا میں روٹی پکان والی دا انتظام کرن لگا ہوں فَجَاءَتُ إِحْدَاهُمَا ابا جی جو سارا واقعہ جا کے سنایا نا تے ابا جی فرماندے نے جاؤ انہوں بلا کے تے لیا تے تھی تے اعتماد کننا ہے باپ نو فَجَاءَتُهُ ہن آ رہی جے کرما والی فَجَاءَتُهُ إِحْدَاهُمَا تمشی الاستحیاء قرآن نے جڑے الفاظ بیان فرمائے نے نا اے نہیں آکھیا کہ بڑی حیا نال آ رہی اے نہیں آکھیا تمشی الاستحیاء حیا دی سواری تے سوار ہو کے آ رہی ہے میریو ماں بہنوں بیٹیوں سرے بازار تے خاص کر کے عید دے دنہ تے راتاں ننگے سر تے ننگے منہ گلے دوپٹے تے غیر محرم مردہ کولو جا کے ہتھاں تے مہندیاں لگوان والیو حیا دی آنکھیں چونی چاہی دیئے حیا تیری آنکھ میں زیادہ ہے یا عائشہ صدیقہ دی آنکھ میں زیادہ ہے غیر محرمہ کولو جا کے ہتھاں تے مہندی لگوانا اے بھی مسلمان دی بیٹی ہے لیکن فرق ہے وہ
کہ یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرم آئے یہود، یہ بھی مسلمان دی بیٹی اور وہ بھی ایک حیادار بیٹی ہے. فجاءت احداہما تمشی علی استحیاء، حیا دی سواری تے سوار ہو کے آ رہی ہے تے آ کے آندی ہے وے ویرا ان ابی یدعوکا، ان ابی یدعوکا، میرے ابا جی توانو بلان ڈہنے. ان ابی یدعوکا لیجزیک اجر ما سقیت لنا، تاکہ تساں بکریاں نو جڑا پانی پلایا توانو مزدوری دے دے. آپ آگے تشریف لے آئے، بی بی اگے اگے، موسیٰ پیچھے پیچھے. ہن حیا دا تقاضا کیے، ہوا تیز چلی، بی بی دی پنی تو کپڑا ہٹیا. جناب موسیٰ فرماندے نے بی بی تو پیچھے چل، میں اے بھی پسند نہیں کردا میری نظر کسے غیر محرم عورت دے پیران تے وجے. رب ایڈے مرتبے ایویں نہیں عطا فرما دیندے، آخر ہون والے نبی نے. پیچھے تو چل اگے میں چلنا، راہ جتوں کی تو بھول جاواں، بولی نہ ادھر نو پتھر سٹ دیں، میں آپ ہی رستے دا انتخاب کر لواں گا. چلے گئے، جناب شعیب نہ ملاقات ہوئی تے ہن او جڑا بکریاں نو تے بچیاں نو پانی پلایا، نیکی کیتی ہے کدے لئی؟ کدے لئی؟ نیکی کیتی ہے صرف اللہ لئی. تے بدلہ ملن لگا جے. سنیا جے ذرا، اللہ ذوالجلال فرمان دے ملاقات ہوئی نا جناب موسیٰ علیہ السلام دی جناب شعیب نا، تے بیٹھے نے آمنے سامنے تے گلاں باتاں شروع ہو گئی آنے. تے جناب شعیب فرمان دے نے موسیٰ تو بڑا بھائی مہربانی کیتی ہے، احسان کیتا ہے، بچیاں نو بکریاں نو تو سا پانی پلایا ہے، میری ایک خواہش ہے کی؟ فرماندے نے انی ارید ان کے حق احدی بنتیا، اے نیکی دا بدلہ ملن لگا دے. فرماندے نے انی ارید ان کے حق احدی بنتیا ہاتین علی ان تأجرنی ثمانیہ حجج. اے موسیٰ میں چاہنا کہ میں اپنی ایک بیٹی دا تیرے نال نکاح کر چھڑا، بدلہ نیکی دا ملن لگا دے. میں چاہنا اپنی ایک بیٹی دا نکاح تیرے نہ کر چھڑا. اگے جڑیاں شرطاں بھی قرآن نے بیان کیتیاں نے، میں وہ دی تفصیل چ نہیں جانا چاہتا. اے موسیٰ میں بیٹی دا نکاح تیرے نہ کر دینا چاہنا وا. اللہ فرماندے نے موسیٰ قیامت نو جو بدلہ تے اجر ملنا ہے وہ ملنا ہی ملنا ہے. میں دنیا تے بھی نیکی دا بدلہ تینوں بیوی دی شکل وچ عطا کر دیا گا. حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ ہوندا ہی نیکی ہے. حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تکذبان. اللہ منو تے توانو نیک اعمال دی طرف راغب رہن دی اور ہر جگہ تے بڑی تو بڑی چھوٹی تو چھوٹی نیکی اللہ سانو کرن دی توفیق عطا فرمائے اور پھر او دا بدلہ دنیا آخرت دے اندر بہتر عطا فرمائے اور سانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے. نیکی کرنے والے انہوں اللہ بڑا ہی پسند فرماندے نے. نیکی کرنے والے آنال اللہ بڑیاں ہی محبتاں فرماندے نے، بڑا ہی پیار فرماندے نے. اور بعض اوقات رب العالمین نیکی دے بدلے دنیا تے ہی اپنے بندے نو اپنی رحمت دا نظارہ کروا دیندے نے. ساڑی جماعت دے ایک عظیم بزرگ گزرے نے،
ماضی قریب چند سال پہلے انہوں دی وفات ہوئی ہے. شیخ الحدیث مولانا محمد رفیق اسری جلال پور پیر والے رحمت اللہ علیہ. اللہ ساڑھے تمام بزرگاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. بہاول پور علاقے دے پنڈ دا واقعہ بیان فرماندے نے کہ پنڈ اندر ایک بزرگ عالم دین سی. اور تو انہوں پتہ ہے کہ کچھ لوگ، کچھ علماء یا کچھ بزرگ ایسے ہوندے نے کہ جنہ نال ہر جماعت، ہر طبقہ فکر دے لوگ محبت رکھ دے نے، پیار کر دے نے، عقیدت رکھ دے نے. بزرگ بڑے نیک آدمی سن، سارا پنڈ حیا کر دے. مرضی رب دی آندے نے پریشانی آن لگیا پتہ نہیں لگدا. مولانا دا جیڑا بیٹا سی نا، مولانا عبد القادر رحمت اللہ علیہ دا بیٹا، او دے